18 ذی الحج نو خلیفہ پیمبر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت دا دن ہے۔ حضرات کون عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے امام الانبیاء دو جہانہ دے سردار نبیاں دے تاجدار نے ارشاد فرمایا جنت دے اندر ہر نبی دا ایک رفیق ہوئے گا، ہر نبی دا ایک ساتھی ہوئے گا۔ فرمایا میرا ساتھی جنت دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ ہوئے گا، جنہ دے بارے امام الانبیاء آپ نے بارہا مرتبہ جنت دی خوشخبری سنائی۔ کون عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نو ذوالنورین دا لقب ملیا، جنہاں دے نکاح دے اندر امام الانبیاء دیاں دو شہزادیاں نے، داماد مصطفیٰ داماد رسول جناب حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں نے ابتدا دے اندر اسلام قبول کیتا اور جنہاں دے سخاوت دے چرچے نے، جنہاں نے اپنا تن من دھن مال ہر چیز نبی پاک دی قدمت قربان کی تھی، جنہاں نو لقب جامع المعقول دا ملیا، جنہاں تو فرشتے اللہ اور اللہ دے فرشتے بھی حیا کرن، انہاں دا نام حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے، جنہاں نے بئر روما خرید کے نبی پاک دی برکت دے اندر پیش کیتا، انہاں دا نام حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ہے، جنہاں نے ایک جنگ دے اندر بہت زیادہ مال دیتا، انہاں دا نام حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں نے مسجد نبوی واسطے جگہ خرید کے اس جگہ دی توسیع کی تھی، انہاں دا نام حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں نے جنت البقیع واسطے جگہ خرید کے جنت البقیع دی جگہ دی توسیع کی تھی، انہاں دا نام حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے۔ حضرات سنو کون عثمان نے کہ جناب حضرت ابوبکر صدیق دے دور دے اندر 61 سالی ہو گئی۔ حضرات 1000 اونٹ بما ساز و سامان آپ نے مدینے دے بازاراں دے اندر تقسیم کر دیتا، غرباء یتاما فقراء مساکین دے اندر، انہاں دا نام گرامی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے، اور جنہ تو اللہ بھی راضی ہے، اللہ دا سونا حبیب بھی راضی ہے، انہاں دا نام حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ہے۔